ماشاءاللہ کیا بات. اب بڑی برکت والے پیسے نے پنجابی صاحب دی جیب جو نکلے. یہ بڑی برکت والے پیسے انشاءاللہ. لو جی اے نا الہی مور جیب پہ گئی. جدھر ٹکٹ لگی ادھر انشاءاللہ اینو نال دیاں. جمعہ بھی لینا ہوں ساڈا صبر ہی ہے. اللہ پاک. ہاں جی سنا دیں وہ بھی سنا دیں انشاءاللہ. سنا حسن بے مثال ویکھ کے. مولانا منظور صاحب پتہ کیا آدھے پنجابی صاحب انہوں نے کوئی آکھے نا وہ تہاڈی بڑی کاپی ہے. آدھے نے کاپی نہیں وہ میرا رجسٹر ہے. وہ میرا رجسٹر ہے. شانہ بدر منیر دیا لقد جاکم رسول من انفسکم عزیز علیہ ما عنتم حریص علیکم بالمؤمنین رؤوف الرحیم. حضرت مولانا طلحہ صاحب آپ کی بھرپور توجہ میں دعوت دے رہا ہوں. خطیب اسلام، آسمان خطابت کا چمکتا ستارہ، نوجوانوں کے دلوں کی دھڑکن، محترم جناب حضرت مولانا طلحہ سرفراز نجمی صاحب وہ آئیں اور آپ سے ہم کلام ہوں. محترم جناب طلحہ سرفراز نجمی صاحب. بسم اللہ الرحمن الرحیم. لقد جاکم رسول من انفسکم عزیز علیہ ما عنتم حریص علیکم بالمؤمنین رؤوف الرحیم. ساریاں تعریفاں وصلی مالک العلام رسول جلال والاکرام واسطے جو ساری کائنات دا خالق ہے، جو ساری کائنات دا مالک ہے، جس مالک نے، جس رازق نے، جس دستگیر نے، جس علا کل شیء قدیر نے مینوں اور تہانوں پیدا کیتا ہے. ساریاں تعریفات اس اللہ واسطے. درود و سلام آمینہ دلال پیکر حسن و جمال پوری کائنات دے سردار جناب محمد الرسول اللہ. مل کے یار درود پڑھو، مسجد گونجا محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی دے جنہ جیسا اللہ پاک نے اس کائنات دے اندر نبی پیدا نہیں کیتا. اس کائنات دے اندر پیشوا، اس کائنات دے اندر مجتبی. کسے بھین دا یہو جہا بھرا نہیں، کسے ماں دا یہو جہا پتر نہیں جہو جہا محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم. سامعین محترم، برادران معظم، دوستو، بزرگوں اور عزیز ساتھیوں، پہلے نمبر تے میں اللہ دا شکریہ ادا کرنا کہ جس مالک نے منو اپنے وعدے تے آن دی توفیق عطا فرمائی ہے. اللہ کے رل کے دعا کر لی، اللہ سونیا میرا آنا تہاڈا حباب دا آنا اللہ اپنی بارگاہ دے اندر قبول و منظور فرمائے. اور الحمدللہ ثم الحمدللہ میں اس مسجد دے اندر جو داخل ہویا، پہلے نمبر تے اللہ دا گھر ویکھ کے دل باغ باغ ہو گیا، دل خوش ہو گیا کہ ایڈا سونا اللہ دا گھر بنایا ہے. وہ بھی فیصلہ آباد دے اندر. یہ رب دی عطا ہے، رب دا فضل ہے، وہ دا کرم ہے، وہ دا احسان ہے. اور دوسری بات یہ ہے الحمدللہ میں دیکھ رہا علماء اکرام تشریف فرما نے اور ساڑھے گناہگاراں نال پیار کرنے والے، محبت کرنے والے عطا رحمان پنجابی صاحب الحمدللہ سامنے تشریف فرما نے. جس جلسے دے اندر اے ہون جلسے نو بہار لگ جاندی ہے، نکھار آ جاندہ ہے، جلسے اندر جان آ جاندی. اور الحمدللہ ثم الحمدللہ میں اللہ دا شکریہ ادا کرنا فیصلہ آبادیو
ਤੁਹਾਡੇ ਦੇ ਮਾਲਕ ਰਾਜ਼ੀ ਹੈ, ਤੁਹਾਡੇ ਦੇ ਖਾਲਕ ਰਾਜ਼ੀ ਹੈ। ਤੁਸੀਂ ਅੱਲਾ ਦੇ ਘਰ ਦੇ ਅੰਦਰ ਤਸ਼ਰੀਫ ਫਰਮਾਓ, ਅੱਲਾ ਕੋਲੋਂ ਦੁਆ ਕਰੋ, ਅੱਲਾ ਤੁਹਾਡੇ ਸਾਰਿਆਂ ਦਾ ਆਉਣਾ ਆਪਣੀ ਬਾਰਗਾਹ ਦੇ ਅੰਦਰ ਕਬੂਲ و ਮਨਜ਼ੂਰ ਫਰਮਾਏ। اور میرے بہت ہی پیارے بھائی جان شیخ بلال صاحب، انہاں منو حکم فرمایا، آرڈر فرمایا، انہاں دا آرڈر میرے واسطے لوہے دا گارڈر ہے۔ انہاں فرمایا جی تساں تشریف لے آنا ہے۔ میں انہاں دے حکم دے نال حاضر خدمت ہو گیا، اور انہاں نال بھی ملاقات پہلی اللہ پاک نے کروائی ہے۔ انہاں نال ملاقات کر کے دل خوش ہو گیا، دل باغ باغ ہو گیا۔ اللہ پاک اس میرے ویر دی زندگی دراز فرمائے۔ اور حضرت مولانا عبد المتین شہین صاحب سٹیج دی زینت نے الحمدللہ فیس بک تے ویکھی دا ہے، یوٹیوب تے ویکھی دا ہے۔ اللہ پاک نے بڑا انداز عطا فرمایا ہے، قرآن پاک دی تلاوت کر دینے، خدا دی قسم چین آ جاندہ ہے، دل نو سکون آ جاندہ ہے انہاں دی تلاوت سن کے۔ اللہ پاک اس میرے ویر دی زندگی اندر، علم اندر، جوانی اندر اللہ برکت عطا فرمائے۔ میں جڑی بات تواڈے گوش گزار کرنا چاہنا چند منٹاں دے اندر، تھوڑے جا وقت دے اندر، زیادہ تواڈا ٹائم نہیں لینا۔ اگے اسی لیٹ ہو گئے ہاں تے میں پہلا معذرت کرنا کہ اسی لیٹ ہو گئے ہاں۔ راہ بند عمران خان نے جڑا سیاپا پایا ہے، اللہ پاک ساڑے ملک دی حفاظت فرمائے، آمین تے کہو یا اللہ پاک ساڑے ملک دی حفاظت فرمائے تے اللہ سونیا نیک حکمران کوئی پیدا فرمائے۔ سارے انو کرسی دی لالچ ہے، کسے نو پاکستان دا نہیں کہ میں پاکستان دا خیال کرنا ہے، عوام دا خیال کرنا ہے، سارے انو کرسی دی لالچ ہے۔ اللہ سونیا تیرے گھر اندر ایک دعا کرنے ہیں، اللہ سونیا کوئی نیک حکمران پیدا فرمائے۔ حضرات میں جڑی بات تواڈے گوش گزار کرنا چاہنا، شکریہ۔ اللہ احکم الحاکمین بڑا مہربان ہے، بڑا قدردان ہے، اپنے بندے نال بے حد پیار اور بے لوس پیار کرنے والی جڑی ذات ہے اور رب العالمین دی ذات ہے، محبت پیار کرنے والی۔ اور جیڑا نبی، جیڑا رسول اللہ پاک نے اس کائنات دے اندر کلیا ہے، جیدہ نام نامی اسم گرامی محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم، اونا جیسا رب نے دوسرا بنایا کوئی نہیں، کائنات دے اندر آیا کوئی نہیں، او دے ورگا رہبر تے او دے ورگا پیشوا رب نے کائنات دے اندر دوسرا کلیا ہی کوئی نہیں، سبحان اللہ۔ او دے ورگا پیشوا کائنات دے اندر نہیں آیا۔ میں انشاءاللہ نبی پاک علیہ السلام دے موجزات چند بیان کرنے نے کہ اللہ سبحانہ و تعالی نے نبی پاک نو موجزات کیڑے عطا فرمائے۔ نبی پاک دی ذات بھی اعلیٰ، آپ دی بات بھی اعلیٰ، آپ دا کردار بھی اعلیٰ، آپ دا اٹھنا بھی اعلیٰ، آپ دا بیٹھنا بھی اعلیٰ، آپ دا مسکرانا بھی اعلیٰ، آپ دا رونا بھی اعلیٰ۔ میں صدقے جاواں ساڑھے پیر دا دعا کرنا بھی اعلیٰ، سبحان اللہ۔ ساڑھے پیر دا دعا کرنا بھی اعلیٰ، ساڑھے پیر دا کردار بھی اعلیٰ۔ میں صدقے جاواں اساں تے او دا کلمہ پڑھیا ہے جدے رب نے معجزات بھی اعلیٰ بنائے نے، سبحان اللہ۔ سب نالوں وڈا معجزہ جڑا اللہ پاک نے نبی پاک نو عطا فرمایا نا، او قرآن پاک ورگا معجزہ ہے۔ اور میں تانوں شروع اندر چیک کرنا چاہنا کہ تواڈے اندر ذوق ہے، محبت ہے، پیار ہے سنن دا۔ نبی پاک نو اللہ پاک نے قرآن پاک عطا فرمایا ہے، یہ بھی معجزہ ہے۔ اس واسطے میں پھر کہنا چاہنا اللہ دے پاک کلام جو قرآن دا رتبہ وکھرائے، پھر بولو اللہ دے پاک کلام جو قرآن دا رتبہ وکھرائے، جس طرح سارے نبیاں چوں نبی سلطان دا رتبہ وکھرائے۔ اللہ دے پاک کلام جو قرآن دا رتبہ وکھرائے،
جس طرح سارے نبیاں چوں نبی سلطان دا رتبہ وکھرا ہے ساڈا تے پیر ہو جا محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم۔ اللہ سبحانہ و تعالی نے قرآن پاک دے اندر ارشاد فرمایا، اللہ سبحانہ و تعالی اعلان فرمانے نے، خالق کائنات نے فرمایا، مالک کائنات اعلان فرمانے نے، آ میرے پیر جناب محمد۔ یار یہ گل نہیں پڑھنی، درود پڑھو صلی اللہ علیہ وآلہ وسلم۔ سپیکر والا بھائی میرا جتھے بھی ہے یہ دی آواز کھول دے، ایکو تھوڑی جی کھول دے، ذرا توجہ فرمایا جے۔ میں جڑی بات توڑے گوشگزار کرنا چاہنا، آمینہ دے لال پیکرے حسن و جمال، صاحب شرف و کمال، پوری کائنات دے سردار احمد مصطفیٰ محمد مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم دے سینہ پاک تے قرآن نازل ہون والا خالق کائنات نے فرمایا، لَقَدْ جَاءَكُمْ رَسُولٌ مِّنْ أَنفُسِكُمْ عَزِيزٌ عَلَيْهِ مَا عَنِتُّمْ حَرِيصٌ عَلَيْكُمْ بِالْمُؤْمِنِينَ رَءُوفٌ رَحِيمٌ۔ فرمایا سونیو اساں توانو رؤوف بھی بنایا ہے، اساں توانو رحیم بھی بنایا ہے، اساں توانو آلہ بھی بنایا ہے، اساں توانو عرفہ بھی بنایا ہے۔ ساری کائنات نالو آلہ اگر رب نے کوئی بنایا ہے محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم نو اللہ پاک نے آلہ بڑھایا ہے، عرفہ بڑھایا ہے۔ میں صدقے جاواں آمینہ دے لال پیکرے حسن و جمال دا مرتبہ شان تے مقام رب نے کس طرح آلہ بڑھایا ہے۔ خالق کائنات نے فرمایا، مالک کائنات فرمانے نے، وَالنَّجْمِ إِذَا هَوَىٰ مَا ضَلَّ صَاحِبُكُمْ وَمَا غَوَىٰ وَمَا يَنطِقُ عَنِ الْهَوَىٰ إِنْ هُوَ إِلَّا وَحْيٌ يُوحَىٰ۔ میں صدقے روا آمینہ دے لال پیکرے حسن و جمال نو اللہ پاک نے بڑا آلہ بنائے اور کھیڑا سانو پھول عطا فرمایا۔ گلشن رسالت میں ایک پھول ایسا آیا ہے، بولو بولو وابیو تڑپو پھر بولو۔ گلشن رسالت میں ایک پھول ایسا آیا ہے۔ پنجابی صاحب ذرا توجہ فرمایا جی، عبداللہ کا بیٹا ہے، آمنہ کا جایا ہے۔ عبداللہ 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 کا بیٹا ہے، آمنہ کا جایا ہے۔ اور فیصلہ آبادیو گالیاں دن رات جس نے دی، گلا صبح و شام کیا، اس کو بھی میرے آقا نے، اس کو بھی میرے مدنی نے سینے سے لگایا ہے۔ ساڑھا تے ہو جا پیر حدیث پاک سنو، نبی پاک علیہ السلام نو اللہ پاک نے کس طرح دے معجزات عطا فرمائے۔ حضرت ابو ہریرہ سب کو رضی اللہ تعالیٰ عنہ، حضرت ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ، نبی پاک علیہ السلام دا یارے، آپ دا حبدارے، آپ دا غلامے، آپ دا صحابیے، آپ دا پیرےدارے، آپ نا محبت کرنے والا ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ ایک جگہ دے بیٹھے نے تو فرما دے نے میرے کوڑوں گزر ہویا صدیق اکبر سب کو رضی اللہ تعالیٰ عنہ دا میرے کوڑوں گزر ہویا، منو بھوک بڑی لگی سی، انہوں بھوک بڑی شدید لگی سی۔ میں صدیق اکبر رضی اللہ تعالیٰ عنہ نے فرمایا، اس آیت دا ترجمہ دس دیو، حدیث پاک دے الفاظ وَيُطْعِمُونَ الطَّعَامَ عَلَىٰ حُبِّهِ مِسْكِينًا وَيَتِيمًا وَأَسِيرًا۔
صدیق اکبر جی صدیق جی اس آیت دا ترجمہ دس دیو۔ صدیق اکبر نے آیت دا ترجمہ دسیا تے چلے گئے۔ اینی دے نو حضرت عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ دا گزر ہویا تے حضرت ابو ہریرہ فرماندے نے وَيُطْعِمُونَ الطَّعَامَ عَلَىٰ حُبِّهِ مِسْكِينًا وَيَتِيمًا وَأَسِيرًا۔ عمر جی اس آیت دا ترجمہ دس دیو۔ حضرت عمر نے اس آیت دا ترجمہ دسیا تے چلے گئے۔ اینی دیر نو ساری کائنات دے سردار احمد مصطفیٰ محمد مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم دا گزر ہویا تے حضرت ابو ہریرہ فرماندے نے اینی منو بھوک لگ گئی کہ انج لگدا سی میں ہنے بے ہوش ہو جانا ہے، لیکن میں جدوں نبی پاک علیہ الصلوۃ والسلام نو پوچھیا ساری کائنات دے سردار بدر منیر علیہ السلام نو پوچھیا سونےو اس آیت دا ترجمہ دس دیو وَيُطْعِمُونَ الطَّعَامَ عَلَىٰ حُبِّهِ مِسْكِينًا وَيَتِيمًا وَأَسِيرًا۔ فیصلہ آبادیو میری سرکار علیہ السلام نے فرمایا انج لگدا ہے جویں میرے یار نو بھوک لگی ہے، انج لگدا ہے جویں میرے یار نو بھوک لگی ہے۔ شیخ بلال صاحب ذرا توجہ فرمایا انج لگدا ہے جویں میرے یار نو بھوک لگی ہے، میں صدقے جاواں۔ ہاتھ پھڑیا تے نبی پاک علیہ الصلوۃ والسلام ابو ہریرہ نو گھر لے گئے۔ امی عائشہ صدیقہ طیبہ طاہرہ مطہرہ روحانی امی جان ساڈی امی جان امی عائشہ صدیقہ طیبہ طاہرہ رضی اللہ تعالی عنہا آپ فرماندے نے عائشہ پیاریے گھر کچھ کھان نو ہے وے؟ فرمایا کھان نو کچھ نہیں، ایک دودھ دا پیالہ ہے، ایک دودھ دا پیالہ ہے۔ فرمایا دودھ دا پیالہ دے دے، دودھ دا پیالہ دیتا دے۔ ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ فرمانے نے منو نبی علیہ السلام نے دودھ دا پیالہ پکڑایا، میرے دل دے اندر خیال آیا، میرے دل دے اندر بات آئی چلو دودھ دینا کو پی لانگا، بھوک تے نہیں مٹے گی لیکن گھٹ جائے گی۔ نبی پاک علیہ السلام نے فرمایا ابو ہریرہ دودھ دا پیالہ پکڑ تے چل مسجد نبوی اندر چلے۔ اللہ تو سارے نو زیارت نصیب ہو، ہولی آمین آندے اچھی کہو آمین۔ اللہ سانو سارے نو مکے مدینے دی حاضری نصیب فرمائے۔ اور پنجابی صاحب وال ویکھ کے منو شعر یاد آ گیا، ذرا توجہ فرمایا گلی ہوندی مدینے دی ٹرن داتا مزہ آوندا۔ بولو بولو تڑپو پھر بولو، اچھی بولو تھوڑے تھوڑے منہ ہور کھولو۔ گلی ہوندی مدینے دی ٹرن داتا مزہ آوندا، اے باغوں دے کھجوراں دے پھرن داتا مزہ آوندا۔ اور موت کولو پنجابی صاحب موت کولو میں نہیں ڈردا، موت ایک دل تے آنی ہے، قبر ہووے بکی اندر، قبر ہووے بکی اندر، مرن داتا مزہ آوندا۔ اور شیر پاکستان میری جند جان حضرت مولانا منظور احمد صاحب میرے استاد محترم میرے چاچو جان میری جند جان دو شیر انہوں نے اگے آپ بنا دیتے۔ طلحہ گناہگار آج دن کسار کولو انہوں دے بڑے شیر سن لو، انہوں دے نوکر کولو انہوں دے خادم کولو ایتھے دعا کر دی اللہ پاک شیر پاکستان دی زندگی دراز فرمائے، اللہ صحت والی ایمان والی اللہ زندگی عطا فرمائے۔ میں تے انہوں دا نوکر تے انہوں دا خادم ہاں، انہوں دیاں دعاواں نالی میرے کولوں طرز لیندی ہے، انہوں دیاں دعاواں تو بغیر ککھ نہیں بندا۔ طلحہ گناہگار آج دن کسار کولوں سن لو انہوں دا پیغام ذرا توجہ فرمائے۔ لوگ چڑھ دینے
مری دے پہاڑاں تے نال چڑھ دینے اچیا میناراں تے سیڑھی ہووے بیت اللہ دی شیخ صاحب ذرا توجہ فرماؤ دھیان کرے سیڑھی ہووے بیت اللہ دی چڑھن دا تا مزہ آوندا اور لوگ آڑ دینے اپنی ذاتاں تے نالے آڑ دینے اپنی باتاں تے اڑے آ کر سچ دے اتے اڑے آ کر حق دے اتے اڑن دا تا مزہ آوندا میں صدقے جاواں حدیث پاک دے الفاظ سنو فیصلہ آبادیو ذرا توجہ فرمایا جے میرے پاک پیغمبر علیہ السلام تھے معجزات حضرت ابو ہریرہ مسجد نبی دے اندر آ گئے تے آپ فرمانے نے ابو ہریرہ اے سامنے صحابہ بیٹھے نے پہلا انہاں نو دودھ پیا پھر آپ پیویں پہلا انہاں نو دودھ پیا پھر آپ پیویں تے حضرت ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ فرمانے نے میرے دل اندر خیال آیا بھوک تے منو لگی ہے اے تے ایک نے پیتا تے مک جانا ہے ایک نے پیتا تے مک جانا ہے میں صدقے جاواں نبی پاک علیہ السلام نے فرمایا ابو ہریرہ اور 70 صحابہ نے دین دے طالب علم نے ایتھوں پتہ لگا دین دے طالب علماں نال نبی پاک نو بھی بڑا ہی پیار سی دین دے عالماں نال نبی پاک بڑا ہی پیار کر دے اگر تسی دین دے عالم نال پیار کر دے ہو نا انج سمجھو نبی پاک بھی انہاں نال پیار کر دے رہے اسی بھی پیار کرنے ہیں سبحان اللہ سبحان اللہ ذرا توجہ فرمایا جے 70 صحابہ نبی پاک علیہ السلام نے دودھ دے پیالے نو اپنے ہاتھ مبارک لائے سبحان اللہ ہاتھ مبارک لائے تے نال کی پڑھیا بسم اللہ الرحمن الرحیم فرمایا ابو ہریرہ دودھ پیا سارے انہوں دودھ پیا دیتا تے ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ فرماتے نے میری واری آگئی تے نبی پاک نے فرمایا ابو ہریرہ دودھ پی میں دودھ پیتا آپ فرماتے نے ابو ہریرہ اور پی لے فرمایا سونے بس فرمایا اور پی لے حضرت ابو ہریرہ فرماتے نے میں اینا دودھ پی لیا کہ انج لگدا سی جی میں میرے نواں وچوں ہونے دودھ جاری ہو جانا ایتھے میں ایک گل کرنا چاہنا ہاتھ دودھ دے پیالے نو نبی سلطان نے لائے ہون تے کیوں نہ دودھ سارے صحابہ پیندے کیوں نہ دودھ سارے صحابہ پیندے حضرت ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ فرمانے نے میں بھی دودھ پی لیا پھر نبی پاک نے آپ دودھ پیتا تے پھر دودھ ختم ہویا سبحان 70 صحابہ بھی پی لیا تے ابو ہریرہ نے بھی رج کے دودھ پی لیا انہی برکتیں نے معجزات لقد جاءکم رسول من انفسکم عزیز علیہ ما عنتم حریص علیکم بالمؤمنین رؤوف الرحیم میرا دل کردہ میں جو قرآن رج کے پڑھ کے جاواں فیصلہ آبادیو ذرا توجہ فرمایا میں مالک کولو توفیق مانگنا اللہ کولو توفیق مانگنا اللہ سونیا میں فیصلہ آبادیاں نو قرآن رج کے سنا کے جاواں نبی علیہ السلام دے بارے رب دا قرآن کہہ رہے ہیں الم نشرح لک صدرک کتھے شیخ القرآن یاد آئے اللہ پاک انہاں دی قبر نو نور نہ منور فرمائے شیخ القرآن نے قرآن پڑھنا پنجابی صاحب ذرا توجہ فرمائے شیخ القرآن نے قرآن پڑھنا الم نشرح لک صدرک ووضعنا عنک وزرک الذی انقض ظہرک ورفعنا لک ذکرک سبحان اللہ پھر شیخ القرآن نے شیخ صاحب شیخ القرآن نے تھے ترجمہ کرنا ہو تو صاحب پہ ہی فیصلہ
اور تساں پہ ہی فیصلہ کر لینا اے مجلس خاصا امان دی اور جتھے نیوی پا لئی نبیاں نے کی رہ گئی گل امامان دی ماشاءاللہ میرے بھائی جان میری جند جان حضرت مولانا اویس آج صاحب تشریف فرمان اللہ پاک اس میرے ویر دی زندگی دراز فرمان وہ آمین تو کہو یا اللہ پاک انہوں صحت والی ایمان والی اللہ زندگی عطا رفیق سفر میرے چاچو جان دا رفیق سفر محبت پیار دعاواں بھی لیندا ہے چاچو جان کولو ذرا توجہ فرمایا جی شیخ القرآن نے کہنا او تساں پہ ہی فیصلہ کر لینا اے مجلس خاصا امان دی او جتھے نیوی پا لئی نبیاں نے کی رہ گئی گل امامان دی جنوں ملے حضوری آقا دی انہوں کی لوڑ غلامان دی آمن حدیث پیغمبر دی تینو عظمت ملے سلامان دی ماشاءاللہ ماشاءاللہ تہاڈا ذوق محبت پیار وے اللہ تہاڈے سارے دی زندگیاں دراز فرمائے اللہ تہاڈے سارے اُتے راضی ہو جائے اللہ سونے ساڈی دنیا بھی بہتر بنا دے اللہ ساڈی آخرت بھی بہتر بنا دے میں صدقے جاواں میں جڑی بات تھوڑے گوش گزار کرنا چاہنا ذرا توجہ فرمایا جے قرآن پاک سنیا جے الم نشرح لک صدرک ووضعنا عنک وزرک الذی انقض ظہرک ورفعنا لک ذکرک فرمایا سونےو جب تک دنیا روے گی جب تک دنیا اندر مسلمان رہن گے تہاڈا تذکرہ کر دے ہی رہن گے سبحان تہاڈیاں گلاں کر دے رہن گے سنو ایک اور مقام رب دے قرآن دا والضحیٰ واللیل اذا سجا ما ودعک ربک وما قلی وللآخرۃ خیر لک من الأولی ترجمہ ہو لگا جے ترجمہ نہ پھلاں تے نہ کلیاں تے نہ رنگ برے گلزاراں تے پھر بولو نوے نوے اشعار اج ایک دو جگہ دے پڑھے نے تسی بھی سن لو فیصلہ آبادی نہ پھلاں تے نہ کلیاں تے نہ رنگ برے گلزاراں تے جگ نظر جما کے بیٹھائے محبوب دیاں رخساراں تے اچھی بولو زندہ باد زندہ باد زندہ باد نہ پھلاں تے نہ کلیاں تے نہ رنگ برے گلزاراں تے جگ نظر جما کے بیٹھائے محبوب دیاں رخساراں تے جیڑا او دی راتے چلے جیڑا او دی منے حق شریعت والا نہ توڑے نہ پنے جگ انگلی نہیں چک سکدا فیصلہ بادیو جگ انگلی نہیں چک سکدا اس بشر دیاں کرداراں تے جگ انگلی نہیں چک سکدا اس بشر دیاں کرداراں تے نہ پھلاں تے نہ کلیاں تے نہ رنگ برے گلزاراں تے جگ نظر جما کے بیٹھائے محبوب دیاں رخساراں تے ایسا ساڑا مصطفیٰ محمد الرسول اللہ
मशहद गूंजा यार ढिले क्यों पैंदे हो मुहम्मदुर रसूलुल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम दरूद पढ़िया ना खर्चा हुंदा है ना परचा हुंदा है दो जहाना विच मुफ्त दा चर्चा हुंदा है दरूद पढ़िया करो नबी इस्लाम ते नबी इस्लाम ते दरूद पढ़िया करो और किथे गल याद आ गई पहला कुरान पाक दी ऐ सुनो फिर तुहानू तर्जमा सुनावा इन्नल्लाह व मलाइकतहु युसल्लूना अलन नबी या अय्युहल्लज़ीना आमनू सल्लू अलैहि व सल्लिमू तस्लीमा सारे पढ़ो दुरूद फिर बोलो शेख साहब दी आवाज पंजाबी साहब तुसी भी सुभान अल्लाह कहो अज मेरे नेड़े नहीं बैठे अज तो थोड़ा जा दूर बैठे अगे मौलवियां दी फ्रेंड सीट ते ये बैठे होंदे ने नाल तो जो अल्लाह इन्हां दी जिंदगी दराज फरमाए अल्लाह इन्हां नूं सेहत वाली ईमान वाली अल्लाह जिंदगी दे पंजाबी साहब ना हाँ जी अच्छा सुना देंगे इंशाल्लाह जो जो कहोगे आज सुना देंगे ढाई जो चढ़ गया तुहाडे अल्लाह तुहानू सेहत वाली इंशाल्लाह सुना देंगे अल्लाह तुहाडी सेहत वाली ईमान वाली जिंदगी अता फरमा हाँ जी इंशाल्लाह भी सुनावांगा जरा तवज्जो फरमाए सारे पढ़ो दुरूद रसूल उते रब ने पढ़न दा हुक्म सुना दिता ओनू पता सी कईयां ने नहीं पढ़ना ताइयों विच नमाज दे पा दिता आप पढ़े और पुत्री ना कर आप पढ़े फरिश्ते भी पढ़न सारे आप पढ़े रब्बुल आलमीन आप पढ़े फरिश्ते भी पढ़न सारे ते सानू पढ़न दा हुक्म सुना दिता फैसला पा दियो सारे खुश हो जाओ सानू सोने दा उम्मती बना दिता मैं सदके जाऊं मैं सदके जावा नारे ते अगे बड़े बड़े वजे ने लेकिन पंजाबी साहब दे नारे तो क्या बात पंजाबी साहब दे नारे दी क्या बात नारे अगे दो तीन वजे ने लेकिन पंजाबी साहब दी क्या वडेरे वेखो चिट्टी डारी ते नारा मारदे ने पे मैं सदके जावा नारा मार नौजवान दा नारा पे मार दे अल्लाह नू जिंदगी दराज फरमाए जरा तवज्जो फरमाया ये फरमाइश आ गई मैं पूरी कर तुहाडे इलाके दी पहचान तुहाडे इलाके दी बहार कारी अब्दुल हफीज साहब फैसलाबादी रहमतुल्लाह अलैह रहमत अल्लाह पाक उन्हां दी कब्र नू नूर नाल मुनव्वर फरमाए करोड़ तलहा होण एक कारी साहब नहीं सन बनते अल्लाह पाक ने उन्होंने जुरत बड़ी अता फरमाई सी बहादरी बड़ी अता फरमाई सी सारी जिंदगी रब दा कुरान सुनाया नबी पाक अलैहिस्सलाम दा फरमान सुनाया तो सारी जिंदगी अम्मी ऐशा ही करते चले गए ने मैं सदके जावा जिदे नाल प्यार होवे ना जिदे नाल प्यार होवे कल क्यामत वाले नबी इस्लाम ने फरमाया कल क्यामत वाले दिन ओदे नाल ही उठाया जाएगा अम्मी ऐशा सिद्दीका तैयबा ताहरा मुताहरा रज़ी अल्लाह ताला अनहा बयान करते चले गए ने मेरा यकीन ते मेरा ईमान है कल क्यामत वाले दिन साड़ी रूहानी अम्मा जान दे नाल ही इंशाल्लाह उठाए जाएंगे इंशाल्लाह उन्हें कुरान पढ़ना सुनो वीरो सुनो नून वल कलमी वमा यस्तुरून कलमी वमा यस्तुरून मा अंत बिनिअमति रब्बिका बिमजनून करोड़ तलहा होने एक कारी साहब नहीं सन बनते अल्लाह पाक उन्होंने जन्नतुल फिरदौस आला मुकाम अता ते नाल तर्जमा पता की करना शेख साहब चन मेरे हुजूर मनना
پے گا ضرور کوئی نہیں ہوندی شان دا چن میرے حضور مننا پے گا ضرور کوئی نہیں ہوندی شان دا او دی جتی تو او دی جتی تو او دی جتی تو پگ میں وارا اج نہ حق ادائی حضرات میں جڑی بات تھوڑے گوش خدار کرنا چاہنا میرے پاک پیغمبر علیہ السلام دیاں عظمتاں آپ دیاں شاناں آپ بڑا پیار تے بڑی محبت نبی علیہ السلام کر دے رہے اور آپ دے موجودات اپنے بڑے آلہ بنائے حضرت جابر صاحب کو رضی اللہ تعالی عنہ حضرت جابر رضی اللہ تعالیٰ عنہ نا نبی علیہ السلام دے کول آئے آگے کہنے لگے اللہ دے نبی جی قرضہ بڑا سر تے قرضہ بڑا باپ دا سر تے باپ فوت ہو گیا ہے قرضہ ادا کرنا اور بھیناں دی کفالت بھی دینی ہے تے پھل بھی تیار ہو گیا ہے لیکن پھل تھوڑا ہے قرضہ میرے تے زیادہ ہے پھل تھوڑا ہے تے قرضہ بولو بولو قرضہ زیادہ ہے نبی پاک نے فرمایا اے جابر پریشان نہ ہو غم زدہ نہ ہو میں محمد جو ہے وہاں صلی اللہ علیہ وآلہ وسلم جدو پھل توڑ لیا نا اپنا جابر صرف منو 3 ڈھیریاں بنا کے تے آواز مار لئی حضرت جابر رضی اللہ تعالیٰ نے کھجوراں توڑ لئیاں تے 3 ڈھیریاں بنا لیا نبی علیہ السلام نے بلایا سونے آ جاؤ نبی علیہ السلام آ گئے آپ آ کے ڈھیریاں دا چکر لگایا تے ایک ڈھیری تے نبی علیہ السلام بیٹھ گئے آپ فرما دینے جابر بسم اللہ پڑھ کے جن قرضے والے نے کھجوراں تو دئی جا برکتہ رب پا دے گا کھجوراں تو دئی تے کھجوراں دین لگ پہ حضرت جابر رضی اللہ تعالیٰ عنہ فرما دینے جی ایک ڈھیری تو میں کھجوراں دین دیاں سارے قرضے والے بھی ختم ہو گئے 7 بھیناں دا کفالت بھی جڑی ادا ہو گئی ہور بھی کھجوراں لوگاں لے لیاں تے انج لگدا سی جویں کھجوراں اونے دیاں ہونیاں ہی نہیں ایسا مصطفیٰ محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم پھر میں اتھے گل ایک اور کرنا چاہنا ایک کون آیا جی دے آیا بہاراں مسکرا پئیاں بولو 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 پھر بولو ختم کر دیئے بس کر دیا اے کون آیا جدے آیا بہاراں مسکرا پئیاں کھڑے نے پھلتے کلیاں ہزاراں مسکرا پئیاں اور قاری صاحب تشریف فرمانے مولانا عبد المتین شہین صاحب حافظہ اللہ تعالی تشریف فرمان توجہ فرمایا ذرا دھیان کرے بڑی کمزور سی سواری پیر مدنی دی حلیمہ نے جدوں پھڑیاں مہاراں مسکرا پئیاں حلیمہ نے حلیمہ پروانے ہو تڑپ جایا جی حلیمہ نے جدوں پھڑیاں مہاراں مسکرا پئیاں کھڑے نے پھلتے کلیاں ہزاراں مسکرا پئیاں اور کیڑا مصطفیٰ ہے جنہیں بارے میں اعلان کرنا چاہنا اِنَّا آتَيْنَا کل کوثر کیڑا مصطفیٰ ہے جنہیں بارے میں کہنا چاہنا ما کان محمد ابا احد من رجالکم ولکن رسول اللہ و خاتم النبیین
وقال اللہ بکل شیء علیما. کیڑا مصطفیٰ ہے؟ وما ارسلناک الا رحمت للعالمین. میں صدقے جاواں نبی پاک علیہ السلام، اور جیڑا نبی پاک نہ پیار کر لیندا، محبت کر لیندا ہے، اودا پیار نبی علیہ السلام نہ بن جاندا ہے. حسنین دے نانے نال جنہاں پکیاں لائیاں نے. بولو بولو تڑپو پھر بولو. حسنین دے نانے نال جنہاں پکیاں لائیاں نے، سہراب دی جگ اندر انہاں عزتاں پائیاں نے. سہراب دی جگ اندر انہاں عزتاں پائیاں نے. مکے دی ادائیاں دے حصے وچ نہیں آئیاں، جو دائی حلیمہ نے لوکو عظمتاں پائیاں نے. ماشاءاللہ ماشاءاللہ میرے بھائی جان دی اللہ زندگی دراز فرمائے. ساکھ ڈا چھڑ دے اللہ دی زندگی دراز فرمائے. تو جو فرمایا جے حسنین دے نانے نال جنہاں پکیاں لائیاں نے، سونے دیا زلفاں دی کی صفت بیان کراں. مکی دیا مدنی دیا زلفاں دی کی صفت بیان کراں. خود رب سچے لوگو جدیاں قسماں چاہیاں نے. حسنین دے نانے نال جنہاں پکیاں لائیاں. اور طلحہ گناہگار آج انکسار، ساری جماعت نہ نکمبا تے نلیگ، پلے عمل بھی نہیں، عقل بھی نہیں، بے شعور بندہ، بے علم بندہ، بے عقل بندہ، والدین دیاں دعاواں نال اور اپنی جند جان حضرت مولانا منظور احمد صاحب دیاں دعاواں دے نال ایک شعر میں اگے آپ بنا دیتا، ذرا توجہ فرمائے تڑپ جایا. صدیق بھی جنتی ہے، لوگ عمر بھی جنتی ہے. جدا جدا یقین اونچی بولو. صدیق بھی جنتی ہے، لوگ عمر بھی جنتی ہے، عثمان بھی جنتی ہے، حیدر بھی جنتی ہے. طلحہ تے زبیر ویکھو کیویں جاناں لٹائیاں نے. حسنین دے نانے نال جنہاں پکیاں لائیاں نے، سہراب دی جگ اندر انہاں عزتاں پائیاں نے. میں صدقے جاواں، سنو نا پہلا قرآن پاک دی آیت، پھر تانوں حدیث پاک سناؤں. قل ان کنتم تحبون اللہ فاتبعونی یحببکم اللہ ویغفر لکم ذنوبکم واللہ غفور الرحیم. فرمایا سونیو جیڑا تواڈے نال پیار کرے گا میں رب او دے نال پیار کراں گا. سبحان اللہ. سونیو جیڑا تواڈے نال پیار کرے گا میں رب او دے نال پیار کراں گا، رب او دے نال محبت کراں گا، او دے نال اتنا پیار تے اتنی محبت کراں گا. ایک صحابی دا منو واقعہ یاد آ گیا، مشر نبی دا سین. اللہ تنوں سارے نوں زیارت نصیب فرمائے. ایتھے ایک گل ہو رہی یاد آ گئی مکے مدینے دے بارے. اللہ تنوں سارے نوں بار بار حاضری نصیب فرمائے. ہن تے دل میرا بڑی تڑپدا، میں اجے گیا نہیں، دل بڑی تڑپدا. اللہ سونیا سانوں سارے نوں مکے مدینے لے. مکے تے مدینے دی کیا بات نرالی ہے. سبحان اللہ. مکے تے مدینے دی کیا شان نرالی ہے. جتھے ٹردا رہیا لوگو کونین دا والی ہے. جتھے ٹردا رہیا لوگو کونین دا والی ہے. آپ زمزم تو سونا ہور
ਹੋਰ ਤੋਹਫਾ ਕੀ ਹੋਣਾ। ਸਾਨੂੰ ਕੋ ਕਹਿੰਦਾ ਮੌਲਾਨਾ ਸਾਹਿਬ ਮੇਰੇ ਕੋਲੋਂ ਕੋਕੋ ਕੋਲਾ ਪੀ ਲਓ, ਮੌਲਾਨਾ ਸਾਹਿਬ ਮਰਿੰਡਾ ਦੀ ਬੋਤਲ ਪੀ ਲਓ, ਮੌਲਾਨਾ ਸਾਹਿਬ ਸ਼ਦਾਨ ਪੀ ਲਓ, ਮੌਲਾਨਾ ਸਾਹਿਬ ਸਲਾਈਸ ਜੂਸ ਪੀ ਲਓ, ਮੌਲਾਨਾ ਸਾਹਿਬ ਸਾਡੇ ਕੋਲੋਂ ਰਾਣੀ ਜੂਸ ਪੀ ਲਓ। ਜੂਸ ਦੁਨੀਆ ਦੇ ਪੀ ਲੈ, ਇਹਨਾਂ ਕਿਸੇ ਜੂਸ 'ਚ ਮਜ਼ਾ ਨਹੀਂ ਜਿੰਨਾ ਜ਼ਮ ਦੇ ਵਿੱਚ ਮਜ਼ਾ ਹੈ। ਪੰਜਾਬੀ ਸਾਹਿਬ ਤੇ ਬੈਤੁੱਲਾ ਜ਼ਮ ਪੀ ਕੇ ਆਏ ਨੇ, ਇਹਨਾਂ ਨੂੰ ਪੁੱਛ ਲਓ ਕਿੰਨਾ ਮਜ਼ਾ ਹੈ। ਮੈਂ ਸਦਕੇ ਜਾਵਾਂ, ਇੱਕ ਤੇ ਬੰਦਾ ਹੁੰਦਾ ਹੈ ਨਾ, ਬੰਦਾ ਜ਼ਮ ਪੀਂਦਾ ਹੈ, ਇੱਥੇ ਪਾਕਿਸਤਾਨ ਕੋਈ ਲੈ ਕੇ ਆਉਂਦਾ ਬਾਹਰੋਂ, ਸ਼ੇਖ ਸਾਹਿਬ ਪਾਕਿਸਤਾਨ ਕੋਈ ਲੈ ਕੇ ਆਉਂਦਾ ਬਾਹਰੋਂ, ਉਹ ਜ਼ਮ ਪੀਂਦਾ ਹੈ। ਵਾਹ ਬੰਦੇ ਦੇ ਉਸ ਮੁਕੱਦਰਾਂ ਤੋਂ ਸਦਕੇ ਜਾਵਾਂ ਜਿਹੜਾ ਬੈਤੁੱਲਾ ਦੇ ਸਾਹਮਣੇ ਬਹਿ ਕੇ ਜ਼ਮ ਪੀਂਦਾ, ਜਿਹੜਾ ਬੈਤੁੱਲਾ ਦੇ ਸਾਹਮਣੇ ਬਹਿ ਕੇ ਜ਼ਮ ਪੀਂਦਾ ਹੈ। ਆਪੇ ਜ਼ਮ ਤੋਂ ਸੋਹਣਾ ਹੋਰ ਤੋਹਫਾ ਕੀ ਹੋਣਾ। ਉੱਥੇ ਪੀਹਾ ਰਜ ਕੇ ਉੱਥੇ ਲਾਓ ਬਾਲੀਏ, ਮੱਕੇ ਤੇ ਮਦੀਨੇ ਦੀ کیا شان نرالی ہے، جتھے ٹرداریا لوگوں کونین دوالی ہے۔ میرے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم دی عظمتاں آپ دیاں شاناں، لقد جاءکم رسول من انفسکم عزیز علیہ ما عنتم حریص علیکم بالمؤمنین رؤوف الرحیم۔ سنو ذرا قرآن پاک، یا ایوہ النبی انا ارسلناک شاہدا و مبشرا و نذیرا۔ ساڈے پیر دی شان نرالی ہے، ساڈے پیر دی شان نرالی ہے، ساڈے پیر دی شان نرالی ہے۔ سردارے او سارے نبیاں دا جدے موڈے تے کملی کالی ہے، ساڈے سبحان اللہ کہو یا تساں کہنا نرالی ہے ساڈے پیر دی شان، بولو بولو ساڈے پیر دی شان نرالی ہے۔ سردارے او سارے نبیاں دا جدے موڈے تے کملی کالی ہے، ساڈے پیر دی شان، ساڈے پیر دی شان نرالی ہے۔ اور نبی پاک علیہ السلام موجزات میں صدقے جاواں کتنے اعلیٰ، حضرت علی صاحب کہو رضی اللہ تعالی، علی والے بولو رضی اللہ تعالی، کسی نو میں چھیڑ دا نہیں، کوئی وابی کو دیوبندی کو بریلوی، علی والے بولو رضی اللہ تعالی، رضی اللہ تعالیٰ عنہ۔ نبی پاک علیہ السلام نے فرمایا، حدیث پاک دے الفاظ فرمایا، میں صبح انہوں ہاتھ دے اندر جھنڈا پکڑاواں گا، اللہ سانو فتح عطا فرما دے گا۔ صبح ہوئی سارے صحابہ تشریف فرما لے، صحابہ مفسرین لکھ دے ایڑیاں چک چک کے ویندے ساڈا نام آ جائے، ساڈا نام آ جائے، لیکن نبی پاک نے فرمایا این علی، میرا علی کتھے؟ این علی، میرا علی کتھے وے؟ این علی، میرا علی کتھے؟ فرمایا سونےو حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ خیمے دے اندر نے تے حضرت علی دیاں اکھاں خراب نے۔ کی خراب؟ اکھاں خراب نے۔ فرمایا این علی نو بلایا جائے، حضرت علی نو بلایا گیا تے نبی پاک نے اپنا لعا مبارک حضرت علی دیاں اکھاں تے لایا تے رب نے شفاواں عطا کر چھڑی۔ کوئی پیر لے آہاں کو لب کے ہو جائے، تو دنیا دے بڑے پیر بنائی پھرنا ہے، اوہ سارے سر پیڑنی، جیڑا ساڈا پیر ہے وہ بدر منیر ہے۔ سبحان اللہ، اوہ سارے سر پیڑنے، جیڑا ساڈا پیر ہے وہ بدر منیر ہے، جدا شان بھی آلہ ہے، جدا مقام بھی آلہ ہے، جدا مرتبہ بھی آلہ ہے، جدیاں رفعات بھی آلہ نے، جدا دعا کرنا بھی آلہ ہے، جدا رونا بھی آلہ ہے، جدا بیٹھنا بھی آلہ ہے، جدا مسکرانا بھی آلہ ہے۔ میں صدقے جاواں جدے صحابہ بھی آلہ، جدا سینہ بھی آلہ، میں صدقے جاواں جدا مدینہ بھی آلہ۔ سبحان اللہ، اے وہ ساڈا پیر ہے۔ اپنے لعا مبارک حضرت علی دیاں اکھاں تے لائے
تو شفاواں رب نے دے دیتیاں۔ تے حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ فرماندے نے بعد وچ میں جنی دیر زندہ رہا میری آنکھاں نو کدی بھی تکلیف نہیں ہوئی، میری آنکھاں نو کدی بھی تکلیف نہیں، لب لگیاں تے پیڑاں مکیاں نے، لب لگیاں پیڑاں مکیاں نے، جوڑ گئیاں ہڈیاں ٹوٹیاں نے، کیا باتاں نے لب دی تاثیر دیاں واشانا بدر منیر دیاں، واشانا شیما دے ویر دیاں، اونا دے قدمہ پاکاں تو میں پگوارا، کلی پگ کی سارا جگوارا، کلی پگ کی سارا جگوارا، نہیں ریسا شیما دے ویر دیاں، کیا شانہ عظمتاں ویر دیاں۔ میں صدقے لاواں تو جو فرمائے بس ہوئی شیر میں پڑھ جاواں، بس اے ہوئی شیر میں پڑھ جاواں، پڑھدا ہی میں مر جاواں، اللہ گلاں کروائے میری اخیر دیاں، واشانا بدر منیر دیاں، واشانا بدر منیر دیاں، لقد جاکم رسول من انفسکم عزیز علیہ ما عنتم حریص علیکم بالمؤمنین رؤوف الرحیم۔ نعرہ تکبیر، شان قرآن، شان مصطفیٰ، حضرت مولانا طلحہ صاحب۔ ماشاءاللہ اللہ پاک نے بزرگاں دی زندگی ماشاءاللہ اللہ پاک نے بزرگاں دی زندگی دراز فرمائے، اللہ صحت والی ایمان والی اللہ زندگی عطا، انہاں بزرگاں والی بہاراں نے جویں ساڈی پنجابی صاحب نال ساڈیاں بہاراں نے نا، میری پہلا خطاب ہے میرا کہ پنجابی صاحب ٹک ٹکی لا کے مینوں سن دے رہے پے، اگے انہاں نہیں مینوں سنیا، اگے میں تقریباً 1.5-2 سال پہلا فیصل آباد دے اندر آیا اور شیر پاکستان دا جمعہ انہاں دے کول سی تے کھانا انہاں دے کول اساں کھادا تے کھانے تو بعد نا چاچو کہن لگے انہاں نوں اشعار سناؤ، تو میں اشعار سنائے، لیکن اج سامنے ماشاءاللہ انہاں تقریر بھی سن لئیے، میں انہاں دی زیارت کر لی، انہاں میری زیارت کر لی، انہاں میری زیارت، اور انہاں دا حکم تے آرڈر میرے کو موڑیا نہیں جاندا، انہاں دا حکم تے آرڈر انہاں دا میرے کو موڑیا نہیں، معافیاں دے کلم اج جنوں آندا معافیاں دے کلم اج، پھر اللہ سونیا گل پسند تینوں ٹھیر، اللہ سونیا معافیاں دے کلم اج، چنگا ہاں یا مندہ ہاں، کیسی بات پنجابی صاحب نے یاد کروائی، چنگا ہاں یا مندہ ہاں اخیر تیرا بندہ ہاں، سر تائیں گناہ والیا کیر، اللہ سونیا معافیاں دے کلم اج، تساں میرے نال پڑھنا، تساں کہنا پھر اللہ سونیا معافیاں دے کلم اج، یار کالی نہ کرو پیار نہ کہو، ہاں پھر اللہ سونے معافیاں دے کلم اج، اللہ سونا سانو سارے نو اپنی رحمت نہ معاف کر، معافیاں دے کلم اج، پھر اللہ سونیا غفلت اندر ساری عمر میں گزار لئی، سر تائیں گناہ والیا کیر، اللہ سونیا معافیاں دے کلم اج، پھر اللہ سونیا، اور اگے تو جو فرمائے دھیان کرے، آندے آندے میں تو ہوئی دیر، اللہ سونیا معافیاں دے کلم اج، پھر اللہ سونے، ایتھے پنجابی صاحب اور منو گل یاد آ گئی، مہربانہ ذیشانہ تے سلطانہ بڑے کرم کمانا ہے رحمان، نا مینوں پتہ ہے اپنیاں کیتیاں دا پردے عیباں تے پانا ہے مہربانہ۔
گھر وچ نہیں سا میں بول سکدا میدان وچ بلانا ہے مہربانا گجراں والے ہو فیصلہ آباد نہیں سان جوگا مکے مدینے لے جانا ہے مہربانا اپنی رحمت دے نال اپنے کرم دے نال اور انشاءاللہ اللہ پاک نے پھر کدی موقع دیتا انشاءاللہ اللہ دی توفیق نال حاضر خدمت ہوواں گے اوئے ہوئے کی یاد کرا پنجابی صاحب نو موڑنا نہیں اج میں کہوں کہ پہلی بار یہ نام کی دساں میں کی مدینہ ویکھیا کی دساں میں کیڑی گل یاد کرا دی شیخ بلال صاحب نا میں راستے دے اندر آ رہا سا انہاں فون تے میں ٹیلی فون کیتا اے منو آدھے نے منو ٹیلی فون تے شعر سنا انہاں نو پتہ بھی ہے کہ آن میرے کول ڈیا اوتھے نے شعر سن لیکن انہاں دی محبت تے پیار پھر انہاں نو میں ٹیلی فون تے شعر سنائے مکے مدینے دے بعد اور پنجابی صاحب نے کری گل یاد کر کی دساں میں کی مدینہ ویکھیا حب نبی وچ مرنا جینا ویکھیا کی دساں میں کی مدینہ ویکھیا میں ناراں وچوں گونج دی اذان جو بلال دی کیڑی اذان اللہ اکبر اللہ اکبر میں ناراں وچوں گونج دی اذان جو بلال دی حب نبی وچ مرنا جینا ویکھیا اے میں نیٹ تے ویندا سا پنجابی صاحب دا نا نیٹ تے ویکھنا پنجابی صاحب نے انج جھومنا اج میرے سامنے بیٹھ کے جھومدے نے میں پھر دوبارہ شعر سنا لگا کی دساں میں کی مدینہ ویکھیا کی دساں میں کی مدینہ ویکھیا حب نبی وچ مرنا جینا ویکھیا کی دساں میں کی مدینہ ویکھیا میناراں وچوں گونج دی اذان جو بلال دی میناراں ماشاءاللہ کیا بات اب بڑی برکت والے پیسے نے پنجابی صاحب دی جیب جو نکلے اے بڑی برکت والے پیسے انشاءاللہ لو جی اے نا الہی مور جیب پہ گئی جدن ٹکٹ لگی ادھر انشاءاللہ اینو نال دیاں جمعہ بھی لینا ہوں ساڈا صبر ہی ہے اللہ پاک ہاں جی سنا دین وہ بھی سنا دین انشاءاللہ سنا حسن بے مثال ویکھ کے مولانا منظور صاحب پتہ کیا آدھے پنجابی صاحب انہوں نے کوئی آکھے نا وہ تہاڈی بڑی کاپی ہے آدھے نے کاپی نہیں وہ میرا رجسٹر ہے وہ میرا رجسٹر ہے اور میں تو انہوں نا اب پچھلے دنوں دی گل سنانا کہ گڑی ارگن دے نال پنڈ گڑی مولانا منظور صاحب شیر پاکستان چاچو جان دے پنڈ دے نال گڑی گاؤں ہے میں نا اتلے سپیکر کھلے شیخ صاحب تقریر کی تھی مولانا اویس حاجت صاحب نال سن اے ذرا لیٹ ہو گئے تھے میری انہاں تقریر کروائی میں پونا گھنٹہ تقریر کی تھی اتلے سپیکر کھلے سن اندر والا حال مسجد دا فل سی جدوں سپیکر اترے کھلے تے میں نا تقریر پیا کراں تے ساری مسجد کھچا کھچ بھر گئی تے جیڑا دروازے چوں آئے وہ پہلا منو ویکھے پی لگا کون پہلا منو ویکھے لگا کون پھر اندر دروازے چوں پھر میرے وال ویکھن میں گیا جب انہاں بندیاں نو بھابیاں نو پتہ نہیں کی ہو گیا میرے والی ویکھی جاندے نے بعد وچ نا چاچو جان نے مینوں فون کیتا آندے نے پتر اللہ نے تیری تقریر اوتھے بڑی کروائی ہے لوگاں مینوں آکھیا ہے لوگاں مینوں یہ گل کیتی ہے کہ تہاڈی تے صرف اسی زیارت کر لئیے تہانوں ویکھ لیا دل خوش ہو گیا تقریر تے ہو گئی تقریر تے ہاں سن لئیے تو جو فرمایا جی کیڑے شعر سا حسن بے مثال ویکھ کے آمنہ دا لال ویکھ کے
حسن بے مثال ویکھ کے آمنہ دا لال ویکھ کے دائیاں سب حیران رہ گئیاں دائیاں سب حیران رہ گئیاں اونٹنی دی جال ویکھ کے اونٹنی دی جال ویکھ کے آمنہ دا لال ویکھ کے سندھی وچ بولیاں پنجابی وچ بول سندھی آج تو میں فرمائش انشاءاللہ پوریاں کیونکہ تواڈے ٹائے جو چڑھ گیا سندھی وچ بولیاں پنجابی وچ بول میرے چاچو جان نے کدی کسے دی فرمائش نہیں موری میں تے پھر انہاں دا غلام تے نوکراں سندھی وچ بولیاں پنجابی وچ بول پشتو وچ بولیاں دوابی وچ بول بول انگریزی پاویں فارسی چ بول اردو سرائکی یا بنارسی چ بول سارے آندی اللہ ہی اور سارے آندی اللہ ہی پکار سندا وارو واری نہیں ہو اکو وار سندا او کہندا نہیں ہو ٹھہر جاؤ قصور والیو تسی پہلا بولو پسرور والیو او کہندا نہیں ہو ٹھہر جاؤ قصور والیو ماشاءاللہ میرا چھوٹا یہ پتر بھی عبد المنان ماشاءاللہ یہ پتری نے آج نعتاں سنائیاں نے قسم دل ٹھر گیا دل اللہ اس میرے پتر دی زندگی دراز فرمائے آمین کہو یا بزرگ آندے نے تسی کیوں نہیں آندے بولو ہاں واٹ از پرابلم کی مسئلہ ہے تو انہوں بولو آمین کہو تو جو فرمائے اور پہلا ایک دے فرمائش پوری کر لیں تو جو فرمایا جے وہ کہندہ نہیں ہو ٹھہر بس دو میں وہ کہندہ نہیں ہو ٹھہر جاؤ قصور والے ہو تسی پہلا بولو پسرور والے ہو وہ کہندہ نہیں ہو ٹھہر جاؤ سکھر والے ہو تسی پہلا بولو پکھر والے ہو وہ کہندہ نہیں ہو ٹھہر جاؤ دینے والے ہو تسی پہلا بولو مدینے والے ہو راہ والی چپ بولو گکھڑ والے ہو نہ آنکھیں نیڑے آجو دور والے ہو نہ لین نہ کتار نہ لین نہ کتار نہ تو تکرار نہ ویلا مخصوص نہ منگن اتوار اونو جدوں بھی پکارو اونو جدوں بھی پکارو او پکار سندا ستار تے غفار او جبار سندا کیڑے شیر سا کیڑے شیر بڑے پڑھا رہے ہو الحمدللہ رب العالمین والعاقبۃ انشاءاللہ پھر کسی دن پورے الحمدللہ رب العالمین والعاقبۃ للمتقین والصلاة والسلام علی سید الانبیاء والمرسلین اللہم صلی علی محمد وعلی آل محمد کما صلیت علی ابراہیم وعلی آل ابراہیم انکا حمید مجید اللہم بارک علی محمد وعلی آل محمد کما بارکت علی ابراہیم وعلی آل ابراہیم انکا حمید مجید حسبنا اللہ و نعم الوکیل نعم المولا و نعم النصیر یا اللہ جڑے بیمار نے انہوں نے صحت عطا فرما شہنشاہ کے ہسپتالاں سے بیمار کے گھراں چ بیمار مالکا سارے انہوں شفا عطا فرما شہنشاہ اسی بڑے گناہگار ہاں بڑے سیاہکار ہاں مالکا تیری رحمت دی امید رکھنے ہاں اپنی رحمت نال سانوں سارے نوں معاف فرما اللہ سونے اپنی رحمت نال سانوں سارے نوں معاف فرما شہنشاہ اسی بڑے گناہگار ہاں بڑیاں غلطیاں ساڈے کول ہوندیاں نے مالکا شہنشاہ سانو سارے نو اپنی رحمت نہ معاف فرما مالکا سونیا ساڑے ملک دی حفاظت فرما اللہ نیک حکمران پیدا فرما شہنشاہ اے جنہ تیرا گھر بنایا ایڈا